حضرت سیدہ زینب سلام اللہ علیہ دے کول ایک وڈیری جی خاتون آ گئی ایک مائی آگے ٹکڑے پیش کر دیے روٹی دے سکے ٹکڑے لے نارے پانی دا گلاس لے کے سیدہ زینب دے کول آئیے حضرت سیدہ زینب نے آکیا ایک ٹکڑے جڑے لے کے آئیے اے صدقے دینے یا ویسے توفہ در پیش بھی کر دیے او مائی آخ دیے ایک ٹکڑے جڑے لے انہیں صدقے دے پیش بھی کرنی سیدہ زینب آخ دیا لے فرمایا صدقہ اسا استعمال نہیں کر سکدیاں ساڑھے واسطے صدقہ حرام ہے او مائی آخ دیے اگر قید دے وچ ہوو اگر بندہ تکلیف دے وچ ہوے پھر تے مردار بھی حلال ہے لیکن تسا صدقہ کیوں نہیں کھاندے فرمایا بی بی ساڑھے نبی نے ساڑھے واسطے صدقہ حرام قرار دیتا ہے جدو سیدہ زینب نے اے جواب دیتا اس مائی نے اپنے گھر وچ جا کے کچھ روٹیاں پکوا کے او مائی لے کے آئی آکھا بی بی اس صدقے دا کھانا نہیں ہے اے توفہ تل نظرانہ تل اے میں پیش کر رہی ہوں سیدہ زینب دی مقدس بارگاہ دے اندر جدو اس بی بی نے کھانا پیش کیتا جدو سیدہ زینب نے اس روٹی دے ٹکڑے اور روٹی اور کھانا سامنے ویکھیا آپ بی بی وال ویکھ دیاں نے بی بی سیدہ وال ویکھ دیے آکھ دیے اے قیدی خاتون اے قید وچ رہن والی ایک گل دا جواب دے دے میں سنے آئے جڑے قیدی ہوندے نے وہ جڑی دعا کر دے نے اللہ اس دعا نو قبول فرما لیندا ہے زندہ باد او بی بی آخ دیئے اے عورت اے گلتے دس میں سنیا جڑے قیدی ہوندے لے او جدوں دعا کر دے لے انہاں دیاں دعاواں اللہ رد نہیں کردا کیونکہ مصیبت دے اندر ہون جدوں پریشانی دے عالم دے وچ ہون انہاں دیاں دعاواں قبول ہوندیاں لے او مائی آخ دیئے میں ایک روٹی پیش بھی کرنی ہوں لیکن ادھے بدلے دے اندر میں تاڑے کلوں کوئی جزا منگاں گی او دعا کر دے آجے سیدہ زینب آخ دیاں لے دس کیڑی دعا کرنا چاہنی ہے کیڑی دعا کروانا چاہنی ہے او مائی وڈیری جی آخ دیئے اے بیٹی دعا کر میں مدینے دے اندر مصطفیٰ دے گرانے دے اندر مصطفیٰ کریم دی لخت جگر سیدہ طیبہ طاہرہ فاطمہ الزہرا دی میں نوکری کر دی رہی ہوں میں مدینے دے اندر انہاں دی کمیز رہی ہوں انہاں دے گھر دی نوکری کر دی رہی ہوں میں تینوں اے دعا کرونا چاہنی ہوں دعا کر میرا خاتمہ جدو ہوئے جدو میں دنیا تو جاوا منو سیدہ کائنات دی او معیت نصیب ہو جائے منو سیدہ دا ساتھ مل جائے میں جڑے وقت سیدہ فاطمہ دے نال اپنا گزارے آئے او وقت جدوں بھی یاد آندا ہے میں تڑپ جانی ہاں میری روح تڑپ جاندی ہے اے دعا کر کہ اس ویلے قیامت دے دیاڑے سیدہ فاطمہ دی معیت اندر جگہ مل جائے سیدہ زینب دیاں اکھاں جو آنسو جاری ہو گئے اس طرح ہاتھ بلند کر کے دعا کیتی ہے سونے ربا اے مائی جڑی دعا کروا رہی ہے یا اللہ سید ویاں یا اللہ مسافر ویاں یا اللہ قید دے وچ ویاں اور مظلوم ویاں یا اللہ دعا کر لیا ساڑھی دعا نو قبول کر کے اس مائی دا حسر کل قیامت والے دل سیدہ فاطمہ نال کر دے بھی اے دعا کیتی ہے سیدہ زینب رو رہی آلے او مائی آخ دیئے بیٹا
تینوں اپنے کسے بھائی دی یاد آئی ہے تینوں اپنے بیٹے دی یاد آئی ہے بیٹی دستے سہی تینوں اپنے کسے پتر دی یاد آئی ہے سیدہ زینب آخ دیا نے او اماں مینوں اج اپنی ماں دی یاد آئی ہے آکھیا بیٹا ماں دا رشتہ ہی ایسا ہوندا ہے لیکن سیدہ نہیں دسیا کہ جتی میت واسطے تو دعا کروا رہی ہے او فاطمہ دی بیٹی زینب تیرے سامنے بیٹھی ہوئی ہے جنہاں دے لال حشر کران واسطے تو دعا بھی کروانی ہے انہاں دا لٹیا پھٹیا قافلہ اے تیرے سامنے وے آکھے بی بی ساڈا رونا جڑا چھڑ دے ساڈے ظلم دے اتے ساڈے اتے جڑا ظلم ہویا ہے او دی گل نہ کر بی بی اپنی دعا کروا اور کیڑی دعا کرونا چاندی ہے او مائی رو کے آخدی ہے میں جدوں انہاں دے گھر فاطمہ دے گھر نوکری کر دی رہی ہے انہاں دا ایک شہزادہ حسن ہوندا سی ایک حسین ہوندا سی ایک انہاں دی لخت جگر زینب ہوندیاں سال او تینوں بیٹے جڑے میرے ہوندیاں ولادت ہوئی میں انہاں دا چہرہ ویکھیا ہے اے بیٹی دعا کر تو مظلومہ بھی ہے بیٹی تو صبر والی بھی ہے دعا کر کہ اللہ تعالی مرن تو پہلے مینوں انہاں دی زیارت کروا دے مرن تو پہلے میں چاہنیا میں حسین دا چہرہ ویکا میں حسن دا چہرہ ویک لوا میں زینب نو ویک لوا سیدہ زینب دیا اسے وقت آپ دے جناب آنسو نکل آئے آپ رو کے آخ دیا نے اے اماں جڑا تیری پہلی دعائے او تے مرن تو بعد قبول ہوئے گی جڑی تیری دوسری دعائے او تیری قبول ہو چکی ہے او مائی آخ دیئے مینو حسن تے حسین نظر نہیں آ رہے آکیا امام حسن 50 ہجری دے اندر ظالمہ زہر دیتا میرے بھائی حسن شہید کر دیتے گئے اور حسین دا او سر سامنے نیزے تے چڑیا ہویا ہے او حسین نو بیک لے اور فاطمہ دی لخت جگر زینب تیرے نال گلاں بھی کر دیئے زینب بھی ویک لے حسین بھی ویک لے اللہ دی عزت دی قسم ہے اسے وقت حاطف غیبی جو آواز ہوں دیئے اتنا صبر والا گرانہ کائنات وچ نہیں اللہ دی طرف آواز ہوں دیئے وَبَشِّرِ الصَّابِرِينَ اللہ دی طرف آواز ہوندی ہے اساں صبر آلیاں دے نال اساں صبر آلیاں دے آکے ماں تینوں تیریاں دوویں دعاواں قبول ہو گئیاں نے ایک فاطمہ تو زہرا دے جڑا قافلے دے وچ قیامت والے دن تیرا حشر کیتا جائے گا وہ بھی دعا میں کر دیتی ہے جڑی تیری دوسری دعا ہے کہ تو چانی سے حسین دا چہرہ ویکھا زینب دا چہرہ ویکھا آج تینوں چہرے تے نظر آ رہے ہیں لیکن حسین نیزے تے چڑھیا نظر آ رہے ہیں زینب تینوں قید دے وچ نظر ہوندی ہے آکھیا ماں دستے صحیح اے مائی دستے صحیح تینوں کلے دسے آئے کہ جنا اس طرح قیدیاں دے لال سلوک کری آکھیا میں فاطمہ تو زہرا دی نوکری کرنی ہے سیدہ فاطمہ دے گھر وچ جھاڑو دین دی رہی ہے سیدہ کائنات جدوں بھی گل کر دیا سن آکھ دیا سن اے میری کنیزے اے بی بی جدوں بھی تینوں موقع آوے مظلومہ لال پیار کری مظلومہ لال محبت کری اور جنہ تے ظلم ہویا ہوئے انہاں تے نال رب ہوندہ ہے انہاں نال پیار کری تو میں اے سبق لیا سی کہ جڑا کربلا دے وچ جڑے لوگ آئے ہیں اور اتھے کوفے دے اندر آگے نے فرمایا میں انہاں نال جڑا پیار کرنی ہے صرف انہاں نال ہی نہیں کر دی بلکہ جڑا بھی اتھوں مسافر گزر دائے کوئی قیدی بنا کے گزرے نہ سیدہ دی نصیحت عمل کر دیا ہویا انہاں نو پانی بھی پلاؤنی ہے انہاں نو ہو سکے تھے کھانا بھی کھلا دینا یہ سیدہ کائنات کی تربیت دا اثر ہے
وہ سیدہ کائنات ویکھ رہی ہیں سن کہ کئی سال بعد میرا ہی قافلہ اتوں گزرے گا اور اس قافلے دے اندر میرے بیٹے شہید کر کے جا رہے ہوں گے کہ انہوں نے کہتی بنا دیتا جائے گا سیدہ فاطمہ الزہرا دی تربیت آیا سرے وہ مائی کہندی ہے میں تے تربیت بھی لئی ہے تے پاکاں دے گھراں وچوں لئی